جدو بھار عملان دے تل ویسن جدو بھار عملان دے تل ویسن گستاخ صحابہ رل ویسن کوئی انشاءاللہ گئے نبی پاک علیہ السلام دے یار اللہ دی قسمیں جنہاں نے نبی پاک علیہ السلام دے یاران دی گستاخی کیتی ہے وہ آج بھی ذلیل نے کل بھی ذلیل ہونگے قیامت والے دن بھی ذلیل ہونگے رب پاک صحابت راضی ہے رب پاک صحابت راضی ہے جتی پیار دی جنہ بازی ہے الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني عملا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون
اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا أبدا ذلك الفوز العظیم۔ بڑا اچا مقام صحابہ دا، بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ بڑا اچا مقام صحابہ دا، بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ بھاویں پاگل کہو دیوانہ کہو، بھاویں پاگل کہو دیوانہ کہو، میرے دل نو چیر کے ویکھ لو۔ لکھیا ہو سی نام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ بڑا اچا مقام صحابہ دا، بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ او پاک نبی دے پیارے نے، او پاک نبی دے پیارے نے، جنہ دین تو تن منوارے نے۔ اچا رتبہ مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ بڑا اچا مقام صحابہ دا، میں ہاں نوکر غلام صحابہ دا۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے۔ درود و سلام نبی رحمت کائنات آمینہ دلال پیکر حسن و جمال، ساری کائنات دے سردار، رہبر اعظم، مرشد اعظم، ہادی اعظم، جگہ دے پیر، رب دے حبیب سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز ساتھیوں، بزرگوں اور واجب الاحترام معززات مکرمات، عزت دلائق میری اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے کہ اللہ تعالیٰ آج دا ساڈا اللہ دے کر مسجد دے اندر جمع ہونا، مل بیٹھنا، عظیم و شان خطبہ جمعہ سننا سنانا، اللہ پاک اپنی رحمت دے نال قبول و منظور فرما کے سڑے سبنا واسطے ذریعہ نجات بڑھائے۔ حضرات، جڑی آیت کریمہ میں تو صحباب دے سامنے خطبہ دے اندر تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، اللہ تعالیٰ نے اس آیت دے اندر نبی پاک علیہ السلام دے مہاجر صحابہ، انصار صحابہ دا تذکرہ فرمایا ہے۔ یہ دونوں جماعتاں نبی پاک علیہ السلام دیاں نے کہ جنہاں نے دین دی آبیاری واسطے، جنہاں نے دین دی نشر و اشاعت واسطے اپنا سب کچھ قربان کر دیتا ہے۔ نبی پاک علیہ السلام دا کوئی بھی صحابی ہے، چاہے کوئی ادنا ہے،
چاہے کوئی بڑا ہے چاہے کوئی چھوٹا ہے، ہر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی شان والا ہے، مقام والا ہے، اندے تے اللہ تعالی راضی ہو چکے ہے۔ حضرات جڑے اے ایام جا رہے نے، ان ایام دے اندر لوگ طرح طرح دیاں صحابہ دے بارے گلاں کردے نے، طرح طرح دیاں باتاں بناندے نے۔ آج انشاءاللہ سارے مغالطے دور کر کے جاواں گا، اللہ دی رحمت دے نال اور اللہ دی توفیق دے نال۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحاب دی جماعت او جماعت ہے کہ جنہاں نے اللہ دی قسمیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عزت تے حرمت دی خاطر اپنا سب کچھ قربان کر دیتا ہے۔ اج اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دے بارے گل کریے، اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحاب دے بارے گل کریے، اے ہو نہیں سکدا جنہ دا مقام رب دا قرآن بیان کرے، جنہ دا مقام آمینہ دا لال بیان کرے۔ اس دنیا دے اندر بڑے لوگ آئے نے، بڑے اچھے اچھے منصب والے لوگ آئے، اللہ دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں نو اللہ تعالیٰ نے ایمان واسطے صحابیت واسطے پسند کر لیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جن نے کلمہ پڑھ لیا، جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحبت اختیار کر لی، جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکول شب و روز لیل و نہار گزار لے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مکھڑا ویکھ کے کلمہ پڑھ لیا ہے، او صحابی بن گیا ہے، او جنتی بن گیا ہے، اندے تے رب نے جنت دا اعلان کر دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اور دنیا تے نہیں رہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو چلے گئے، لوگ آندے رہن گے، صحابی نہیں بن سکن گے۔ نبی ایک ہی دنیا تے آیا جنہوں آخری محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے ساڑے امتی نے، جڑے ساڑے پیر نے، جڑے ساڑے رہبر نے، جنہوں نے اسی اپنا مرشد منے ہیں، جنہوں نے اسی اپنا مقتدا منے ہیں۔ اللہ دی قسمیں اوہی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تعلیم نو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق نو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کردار نو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو دیکھ کر کے انہاں صحابہ نے کلمہ پڑھے ہے۔ اج اسی میں ادنا جا طالب علم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی عظمت بیان کراں، شان بیان کراں، وقت بڑا درکار ہے۔ اللہ دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا مقام اتنا ہے، شان اتنا ہے، دن مک سکتے نے، راتاں مک سکدیاں نے، یہ سارا نظام ختم ہو سکتا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا شان مک سکدا نہیں، مک سکدا نہیں، ختم ہو سکدا۔ اور جنہاں نو اللہ دے قرآن نے اچھیاں کر چھڑے ہے، جنہاں نو سونے مصطفیٰ نے اچھیاں کر چھڑے ہے، اسی انہاں نو نیویاں کر سکدے، اسی انہاں نو نیویاں نہیں کر سکدے۔ آئیے بلا تمہید اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ گرمی ضرور ہے، لیٹ بھی کوئی نہیں، پر تسی انشاءاللہ ایمان دی مٹھاس واسطے رب دا قرآن پڑھاں گا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیثاں پڑھاں گا، انشاءاللہ توڑے اندر دی گرمی ختم ہو جائے گی۔ اتو تے گرمی ہوئے گی، کوئی گل نہیں ہے، برداشت کرو گے، اللہ توڑے واسطے جہنم دی آگ نو حرام کر چھڑے گا، اللہ قبر نو ٹھنڈیاں کر چھڑے گا۔ تسی نیکیاں لین واسطے آئے ہو، بڑے پیارے بڑے سونے چہرے لے کے آئے ہو، اللہ پاک توڑے سارے دی حاضری قبول فرمائے، اللہ سارے سارے دا مل بیٹھنا اپنی رحمت دے نال قبول و منظور فرما کے سانو سارے نو جنت دا داخلہ نصیب فرما دے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینہ پاک تے اللہ نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ
اللہ اکبر اللہ توجہ کر دیا جانا غور کر دیا جانا 11واں سپارہ اللہ فرماندے نے وہ لوگ جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریب آ کے بیٹھ گئے والسابقون الاولون من المہاجرین والانصار جنہ مکہ چھڑے آئے ہجرت کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے مہاجر صحابہ اللہ اکبر اللہ جنہ نے اپنے کاروبار چھڑ دیتے جنہ نے اپنے بیوی بچے چھڑ دیتے جنہ نے اپنے کاروبار اتھے ختم کر دیتے اللہ اکبر اللہ مہاجر صحابہ مدینے دے اندر آئے مدینے والے انصار صحابہ جنہ نے مہاجرانو جگہ دیتی مدد کی تھی انہاں دے ساتھی بن گئے اللہ اکبر اللہ اللہ فرماندے نے والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوان اے مہاجر صحابہ انصار صحابہ انہاں تے عرشاں والا رب راضی ہو چکے آئے انہاں تے اللہ نے جنت اعلان کر دیتے نے اللہ اکبر اللہ اتھے ہی بس نہیں بلکہ فیصلہ بادیا بڑے پیار بڑی محبت نال سن کے لے جانا اللہ راضی بھی ہو گیا ہے اللہ نے انہاں جنتاں دے مالک بھی بنا دیتا ہے او جنت کے جڑی بڑی سونی جنت اللہ نے بنائی ہے جن دے تھلے اللہ نے نہراں بھی چلائیاں نے جن دے اندر اللہ نے شہد دیاں نہراں چلائیاں نے اللہ دی قسمیں اللہ نے باغات بنائے نے اپنے صحابہ واسطے اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیم اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دے صحابہ جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے تے اللہ نے انہاں واسطے اجر عظیم تیار کر چھڑے آئے کنہاں واسطے نبی پاک علیہ السلام دے یاراں واسطے نبی پاک علیہ السلام دے حبداراں واسطے ایتھے ہی بس نہیں اللہ دا قرآن سن کے لے جانا اللہ فرماندے نے والا حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ اکبر اللہ ویکھیا جے اللہ دی قسم اللہ نے نبی پاک دے یاراں دے ایمان دی بھی گل سمجھا چھڈی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دا دل اللہ نو اتنا سونا لگیا ہے سارے لوگاں دے دلاں نو ویکھیا گیا ساری دنیا دے لوگاں دے دلاں نو ویکھیا گیا پر میں صدقے تے قربان جاواں دل پسند آئے تے میرے نبی دے یاراں دے پسند آئے اللہ اکبر اللہ پھر انہاں نے اتنی سونی بیاری کیتی ہے اتنی کمال دیاں بیاری کیتی ہے انہاں نے ہر جگہ تے اپنے ایمان نو مزین کیتا ہے ہر جگہ تے اپنے ایمان نو اگے رکھے آئے آئی ساڈا ایمان خراب ہو جاندا ہے آئی ساڈا ایمان وک جاندا ہے آئی ساڈا ایمان غریباں دے نال ظلم کردا ہے آئی ساڈا ایمان ہیرا پھیریاں کردا ہے اللہ دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دا ایمان اللہ نے پسند فرما لیا ہے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوان وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ جنہاں نو قرآن چنگا لگیا کو سبحان اللہ کدے اللہ فرما دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دا تذکرہ اللہ فرما دینے فَالَّذِينَ هَاجَرُوا وَأُخْرِجُوا مِن دِيَارِهِمْ وَأُوذُوا فِي سَبِيلِي وَقَاتَلُوا وَقُتِلُوا لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ ثوابا من عند اللہ اکبر
اکبر اللہ. ایتھے اللہ تعالیٰ نے اپنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دا انج تذکرہ فرمایا ہے کہ میرے نبی دے یار جدوں لڑدے نے جدوں جہاد کردے نے انہاں نوں جیڑیاں پریشانیاں آندیاں نے اللہ اکبر اللہ انہاں نے دین اسلام واسطے جیڑی پریشانی نو انہاں نے حاصل کیتا ہے جیڑیاں پریشانیاں انہاں نوں آئیاں نے اللہ دی قسم او پریشانیاں بھی اللہ نوں اتنیاں پسند لگیاں نے اللہ نے انہاں دی جہاد وے کر کے لڑائیاں وے کر کے اللہ نے سب کچھ معاف فرما کے اللہ نے انہاں تے جنت دے اعلان کر دیتے نے اللہ اکبر اللہ ایتھے ہی بس نہیں بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ سن کے لے جانا صحیح البخاری رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں لا تسبوا اصحابی لا تسبوا اصحابی لا تسبوا اصحابی. میرا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتا ہے میرے آقا فرماتے ہیں کہ میرا او یار میرا صحابی او ایک جن نے میرا مکھڑا ویکھ کے کلمہ پڑھ لیا ہے. اللہ دی قسم صحابی دا مقام کتنا ہے صحابی دی شان کتنی ہے. میرے آقا فرماتے نے میرا ایک صحابی ایک جوان دی مٹھ اللہ دے رستے دے اندر خرچ کرے کوئی عام بندہ اللہ دے رستے دے اندر احد پہاڑ خرچ کرے میرے صحابی دی مٹھ دا مقابلہ ہو سکتا اللہ اکبر اللہ اللہ دی قسم مقام میرے نبی دے یارانو اتنا اللہ نے عطا کر چھڑے آئے کیوں عطا کیتا کہ اللہ دی قسم انہاں نو اعزاز مل گیا ہے سنے پیغمبر دے نال اور نال گئے نے جنہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ لیا ہے جنہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا مکھڑا ویکھ لیا ہے ویکھیا جے نوجوانو صحیح البخاری سنیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک سفر سے جا رہے نے حضرت ابو بکر صدیق بھی نال نے میرے نبی دا یار صدیق میرے نبی دا وفادار ساتھی میرے نبی دا لیل و نہار دا ساتھی میرے نبی دا شب و روز دا ساتھی جتھے میرے نبی نظر آنگے اتھے میرے ابو بکر بھی نظر آنگے میرے نبی کئی مقامات کیا کر دے میرا ابو بکر میرا عمر میرا ابو بکر میرا عمر میرا ابو بکر میرا عمر اللہ اکبر اللہ حضرت ابو بکر چل دے جا رہے نے انج ویکھیا کیے ایک نوجوان ایک بدبخت حضرت ابو بکر صدیق نو گالیاں کڈدا اے حضرت ابو بکر صدیق نو برا بلا کہندا اے حضرت ابو بکر صدیق تے تبرہ کردا اے اودوں وی لوگ حضرت ابو بکر صدیق تے تبرہ کر دے رہے اج وی لعنتی لوگ اج وی بے وقوف لوگ اج وی بدبخت لوگ نبی پاک دے صحابہ نو گالیاں کردے نے اج وی برا کہندے نے انہاں تے رب دی وی لعنت رب دے فرشتیاں دی وی لعنت رب دے پیارے بندیاں دی وی انہاں تے لعنت اللہ اکبر اللہ جڑے نبی دے صحابہ نو برا کہندے نے او لوگ بڑے بدبخت سن کے جنہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار حضرت ابو بکر صدیق سرے عام گالیاں کڈیاں حضرت ابو بکر صدیق گالیاں سنی جا رہے نے میرا نبی مسکرائی جا رہے ہیں حضرت ابو بکر صدیق گالیاں سنی جا رہے نے جدو حد تو ودیانا حضرت ابو بکر صدیق فرماندے نے یارا کیوں گالیاں کڑنا ہے حضرت ابو بکر صدیق نے جواب دیتا میرے نبی اگے چل پہ میرے نبی علیہ الصلوۃ والسلام ٹرنا شروع کر دیتا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے تو فارغ ہو کر کے اے بھی کہندے نے یارا جا چلا جا میرا دماغ نہ خراب کر جا اٹھے تو چلا جانا حضرت ابو بکر صدیق بھی چلنا شروع کر دیندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جا کے سوال کی اللہ دے نبی جی او میں نو گالیاں کڈدا رہیا تسی سن دے رہے تسی مسکران دے رہے اللہ اکبر اللہ جدو میں جواب دیتا تسی اگے چل پے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر جدو او بدبخت تینو گالیاں کڈدا سی اللہ نے تیری مدد دے اندر ایک فرشتہ بھیجیا سی جڑا اونوں جواب پیا دیندا سی میں محمد مسکراندا سا پیا ہائے میں صدقے تے قربان جاواں اللہ دی قسم جنہ دی مدد واسطے آسمانہ تو فرشتے آون ہستیاں پاک پاک ہو سکدیاں نے او ہستیاں پکیزہ ہو سکدیاں نے جنہ دے آسمانہ تو مدد کرن واسطے فرشتے آندے نے اے اج
اج کیویں لوگ گالیاں کر لیندے نے کیویں لوگ برا سمجھ لیندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی جی جدوں میں جواب دیتا ہے تسی ٹر پے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر جدوں تو جواب دیتا سی او فرشتہ چلا گیا سی اس وجہ کر کے میں بھی چلنا شروع کر دیتا اللہ اکبر اللہ پتہ چلے آسمان والے رب نے بھی حضرت ابو بکر صدیق دا ساتھ دیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا ساتھ دیتا میرے نبی دے یار سارے عظمت والے سارے شان والے کیوں نہ ہوئے محبت دا ترانہ پیش کر جاواں اللہ اکبر اللہ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے پہلے مننے آتے بن گیا صدیق پہلے مننے آتے بن گیا صدیق اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق غار تے مزار والے پیار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائیے آمینہ دا لال جندہ بنے آ جوائیے عمر آیا عمر نو جان دی خدائیے آمینہ دا لال جندہ بنے آ جوائیے عمر جرار تے وقار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے لگدا تسی گرمی محسوس کر رہے ہو مینوں تواڈے نال زیادہ لگ رہی ہے تانوں ذرا ٹھنڈ پی رہی ہے محبت تے پیار نال بولو نا سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے یار حضرت ابو بکر صدیق نبی پاک دا پہلا یار نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پہلا دوست نبی پاک علیہ الصلوۃ والسلام دے او یار نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دفعہ چل دے گئے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دروازہ کھٹکایا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا یار دوڑ کے دروازے تے آیا اللہ دے نبی جی حکم کر دے میں تواڈے گھر چل کے آ جاندا تسی میرے دروازے تے آئے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے ابو بکر چل چلیے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے نہیں گل کیتی نا حضرت ابو بکر نے انہیں پوچھا اللہ دے نبی جی کتھے جانا ہے اے نہیں پوچھا کہ کتھے جانا ہے آئے اسی 100 سوال کرنے سانو دین دے بارے چلایا جائے قرآن سانو دس دائے سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دس دیئے کہ آ رستہ ٹھیک ہے آ رستہ نہیں ٹھیک ہے اسی 100 سوال کرنے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت پیارے صدیق نے ایک کوئی گل کی تھی صدیق جانا ہے حضرت ابو بکر صدیق فرمانے اللہ دے نبی دی جان بھی حاضر اللہ اکبر اللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے صدیق جانا ہے حضرت صدیق نے تیاری کر لیے نبی پاک علیہ الصلوۃ والسلام لے کے چل پے اللہ اکبر اللہ میرے نبی چل دے جا رہے نے میرے نبی دے پاؤں مبارک بھی سج گئے ایک روایت دے اندر آندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پاؤں مبارکاں دے اندر زخم آ گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر فرماتے نے اللہ دے نبی جی میرے کندھیاں تے سوار ہو جاؤ نا میں سواری بن جانا وا تسی میرے سوار بن جاؤ آئے میں صدقے تے قربان جاواں حضرت ابو بکر صدیق دیاں وفاواں حضرت صدیق اکبر دا پیار او جندی یاری دا پہلا نمبر جیڑا اج وی روزے دے اندر گئے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر تسی بھی من جو جگ من گیا ہے کو سبحان اللہ جندی یاری دا پہلا نمبر جیڑا اج وی روزے دے اندر میرے نبی دا پیارا ابو بکر
जग मन गया सारा अबू बकर, जग मन गया सारा अबू बकर, जग मन गया सारा अबू बकर। तवज्जो कर दिया जाना, गौर कर दिया जाना। ये नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा वफादार पहला सहाबी सी कि जिन्हें नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी कोई गल भी ना मोड़ी, जिन्हें नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी किसी भी गल दा इनकार ना कीता। इतना मुकाम अल्लाह ने दिता है, इतना शान अल्लाह ने दिता है। हजरत सिद्दीक अकबर नूं मेरे पैगंबर फरमाया कर दिओ सिद्दीक, जदों कल क़यामत दा दिन होना है, रब ताला ने तैनूं जन्नत दे 8 दरवाज़ियां तो अंदरों आवाज़ मारनी है। ओ सिद्दीक अल्लाह दी कसम शान वाला है। आइए तवज्जो कर दिया जाना, गौर कर दिया जाना। एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा प्यारा सहाबी हजरत इमाम अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हो। कौन? हजरत इमाम अबू हुरैरा नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा बड़ा प्यारा जानिसार है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी हदीसां याद करने वाला, भुखियां प्यासियां रह के हदीसे मुस्तफा नूं याद करने वाला। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने एक दिन आके कहंदा अल्लाह दे नबी जी जेड़ी भी तुसी हदीस बयान करदे हो ना मैनू याद नहीं रहिंदी, भुल जांदी है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अबू हुरैरा जा मैं तेरे वास्ते दुआ कर देना, आज दे बाद जेड़ी भी तू हदीस मैं बयान करांगा तैनू फौरन याद हो जाएगी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नूं नाले फरमांदा अल्लाह दे नबी जी जदों तुसी हदीस बयान करदे हो मैं लिख भी लेना, उस दे बावजूद मैनू भुल जांदी है। तवज्जो करना, रहमते कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने तवज्जो कर दिया जाना, गौर कर दिया जाना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत इमाम अबू हुरैरा वास्ते दुआ कर दी थी, अल्लाह सोनिया इमाम अबू हुरैरा दे दिल नू खोल दे, अल्लाह दे इल्म दे अंदर इजाफा कर दे, अल्लाह सोने दे ज़हन नू खोल दे। अल्लाहुम्मा अल्लिमहु फिद्दीन वफ़क़िहु फिद्दीन। अल्लाह सोनिया इमाम अबू हुरैरा नूं दीन दी समझ अता कर दे, दीन दा फहम अता कर दे। अल्लाहु अकबर। अल्लाह हज़रत इमाम अबू हुरैरा नूं अल्लाह दी कसम मेरे नबी दी दुआ लगी है। हज़रत इमाम अबू हुरैरा फरमांदे ने हुण मैं जदों भी नबी पाक दी हदीस सुनना वा, जदों भी गल सुनना वा, मैनू कदी भी कोई गल भुल्ली कोई नहीं, कदी भी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बात मैनू भुल्ली कोई नहीं। हजरत इमाम अबू हुरैरा इतनी शान वाले ने वेखिया जे एक दिन जिस सफर से जा रहे ने, सफर से जांदियां जांदियां बड़ी भुख लग जाती है। हजरत अबू हुरैरा सफर के अंदर बैठ जाते हैं। इधर हजरत अबू बकर आए, हजरत अबू हुरैरा फरमाते ने अबू बकर जी मैनू इन आयतां दा तर्जमा दसो ना। वयुतईमून अत्तामाला हुब्बिही मिस्कीना व यतीमा व असीरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे यार हजरत अबू हुरैरा ने ये आयत पढ़ के सुनाई। हजरत सिद्दीक अकबर ने आयत दा तर्जमा कीता, आयत दा तर्जमा करके चल चले। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा यार फिर इत्थे ही बैठा है। इधरों चलते चलते हजरत उमर फारूक आए ना। हजरत उमर फारूक नूं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे यार ने फरमाया, ऐ उमर जी मैनू इन आयतां दा तर्जमा दसो ना। वयुतईमून अत्तामा अला हुब्बिही मिस्कीना व यतीमा व असीरा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे यार ने भी आयत दा तर्जमा कीता, अगे चल चले। इधरों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा यार इत्थे ही बैठा होया है। नबी पाक चलदे आ रहे ने, चेहरे ते मुस्कुराहटां आईयां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आ रहे ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सामने हुई आयत पढ़दे ने वयुतईमून अत्तामा अला हुब्बिही मिस्कीना व यतीमा व असीरा। अल्लाह दे नबी जी मैनू इन आयतां दा तर्जमा दसो ना, मफहूम समझाओ ना। मेरे नबी समझ गए मेरे सहाबी नू भुख लगी है, मेरे नबी समझ गए मेरे यार नू भुख ने सताया है। अल्लाहु अकबर। अल्लाह हजरत इमाम अबू हुरैरा नू भुख ने सताया। मेरे आका फरमांदे ने अबू हुरैरा क्या भुख लगी है? अल्लाह दे नबी जी हाँ भुख बड़ी लगी है। ओ पीर कादा जेड़े अपने मुरीदां नू ना समझे, ओ मुर्शद कादा के जेड़े अपने
اپنے وزیرانو نہ سمجھے اللہ دی قسم آمینہ دلال اپنے نبی پاک علیہ السلام اپنے یاران دیا ہر ایک دعوانو ویکھیا کر دے پسند کریا کر دے حضرت ابو ہریرہ نو نال لے کے چل پے ایک نبی پاک علیہ السلام دے سامنے دودھ دا پیالہ پیش کیتا گیا میرے نبی علیہ السلام فرماندے نے ابو ہریرہ آج جننے بھی صحابہ بیٹھے نے سجے پاسے ہوں شروع کر دے سارے انو دودھ پلا دے ایک پیالہ دودھ دائے حضرت ابو ہریرہ کہندے نے دل دے اندر سوچ دینے کوئی پیالہ ہے تے میرے واسطے پھر بھی نہیں بچنا میرے آقا فرماندے نے ابو ہریرہ سجے پاسوں پیانا شروع کر دے بسم اللہ پڑھ کے پیانا شروع کر دیتا ہے سارے صحابہ نے دودھ پیتا 1400 صحابہ نے دودھ پیتا نہ دودھ مکے آئے اللہ دی قسم نبی پاک علیہ السلام دے ہاتھ لگن دی برکت سی حضرت ابو ہریرہ نے جدوں واری آئی نا نبی پاک علیہ السلام دی چل دے آئے نا پلان دے آئے نا جدوں نبی پاک دی واری آئی نا حضرت ابو ہریرہ نو میرے آقا فرماندے نے ابو ہریرہ ہن تو پینا پھر میں محمد پیواں گا نبی پاک علیہ السلام دے یار نے دودھ پینا شروع کر دیتا بڑا سیر ہو کے دودھ پیتا راج کے دودھ پیتا بھوک بھی ختم ہو گئی پیاس بھی ختم ہو گئی ایک روایت اندر آندا ہے نبی پاک علیہ السلام حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی جی میری بس ہو گئی ہے ایک روایت اندر آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت ابو ہریرہ دیاں انگلیاں دے اندر دودھ آنا شروع ہو جاندا ہے اتنا سیر ہو کے حضرت امام ابو ہریرہ نو دودھ پلایا ہے نبی پاک علیہ السلام نے ادھر دودھ حضرت ابو ہریرہ نے پیتا پھر وہ ہوئی پیالہ جتھے 1400 صحابہ نے منہ لگا کے دودھ پیتا اوتھے ہی میرے نبی نے منہ لگا کے دودھ پیتا میرے نبی کس قدر اپنے یاراں نال پیار کر دینے کس قدر نبی پاک علیہ السلام اپنے ساتھیاں نال محبت کر دینے اے آؤ تسی بھی انہاں دے ساتھی بن جاؤ تسی بھی انہاں دے حبدار بن جاؤ تسی بھی انہاں دی نقل ماریا کرو تسی بھی انہاں دے لیل و نہار ویکھیا کرو کہ جویں انہاں نے گزارے نے اللہ سانوں بھی اوویں گزارن دی توفیق عطا فرمائے اور نوجوانو آؤنا میرے نبی دا ایک یار عظمت والا ایک یار شان والا ایک یار بڑا مقام والا کیوں نہ کوئی نبی پاک علیہ السلام دے یاراں دی نال تانوں شان بھی سناندا جاواں اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب محمد دا گلشن اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور تا نہیں رب سونے جوڑ بڑھائے نے رب سونے جوڑ بڑھائے نے چون کے نال سوائے نے جنہاں نو سمجھ آئیے کو سبحان اللہ رب سونے جوڑ بڑھائے نے چون کے نال سوائے نے سائیں نال غیاراں دا مسکن سائیں نال غیاراں دا مسکن تو من نہ من کوئی زور تا نہیں اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور تا نہیں رب پاک صحابت راضی ہے رب پاک صحابت راضی ہے جتی پیار دی جنہ بازی ہے رب پاک صحابت راضی ہے
جتی پیار دی جنہ بازیے گئے وار نبی تو تن من دن گئے پیار نبی تو گئے پیار نبی تو تن من دن تو من نہ من کوئی زورتا نہیں اصحاب نبی اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زورتا نہیں جو دو بھارے عملان دے تل ویسن جدو بھار عملان دے تل ویسن گستاخ صحابہ رل ویسن کو انشاءاللہ گئے نبی پاک علیہ السلام دے یار اللہ دی قسمیں جنہاں نے نبی پاک علیہ السلام دے یاراں دی گستاخی کیتی ہے وہ آج بھی ذلیل نے کل بھی ذلیل ہونگے قیامت والے دن بھی ذلیل ہونگے توجہ کرنا جو بھار عملان دے تل ویسن جو تو بھار عملان دے تل ویسن گستاخ صحابہ بل ویسن چھترول غسی پکڑے گن تو مرتا من کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چن تو مرنا من کوئی زورتا نہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینہ پاک دے اللہ نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے فَالَّذِينَ هَاجَرُوا وَأُخْرِجُوا مِن دِيَارِهِمْ وَأُوذُوا فِي سَبِيلِي وَأُوذُوا فِي سَبِيلِي وَأُوذُوا فِي سَبِيلِي وَقَاتَلُوا وَقُتِلُوا لَأُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَأُدْخِلَنَّهُمْ جَنَّاتٍ تَجْرِي من تحتها الانہار ایک میرے نبی علیہ السلام دا یار نبینہ ہے جنہ دا نام حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے وہ یار ہے ایک دن نہ نبی پاک علیہ السلام دے کل آیا اللہ دے نبی جی میرا گھر نہ درا مسجد تو دور ہے میں نو مسجد دے اندر آن لگیاں پریشانی بن دی ہے اللہ دے نبی جی میں نو اجازت دیو میں گھر میں نماز پڑھ لیا کرا میرے آقا علیہ السلام فرمانے نے کیا عبداللہ اذان سننا ہے نبی پاک علیہ السلام دا یار کہندہ ہے ہاں اللہ دے نبی جی میں اذان سننا میرے آقا علیہ السلام فرمانے نے عبداللہ پھر مسجد دے اندر نماز پڑھیا تے اسی اذانہ سن کے کنیاں نمازاں دایا اسی ازانہ سن کے او نبی پاک دا صحابی نبینا صحابی ہے سوال کر رہے اللہ دے نبی جی میں نے اکھا تو نظر بھی نہیں آندہ میرا گھر بڑا دور ہے پھر میرے آقا علیہ السلام نے کہنے لگے اللہ دے نبی جی دوسرا بھی میرا عذر ہے اللہ دے نبی جی ایک تے میں نے نظر نہیں آندہ اے بھی عذر ہے ایک میرا دوسرا عذر ہے کہ اللہ دے نبی جی جدو میں اپنے گھر دے اندر مسجد دے اندر آنا نا رستے دے اندر جھاڑیاں نے رستے دے اندر کنڈے نے رستہ بڑا خراب ہے میرے آقا علیہ السلام جی میں نے اجازت دے دیو میں گھر دے اندر نماز پڑھ لیا کرا میرے آقا علیہ السلام فرمانے نے کیا عبداللہ اذان سننا ہے نبی پاک علیہ السلام دا یار کہندہ اللہ دے نبی جی ہاں اذان سننا میرے آقا فرمانے نے پھر مسجد دے اندر پڑھیا تے ساڑھے رستے کتنے سونے سانو اللہ نے مسجدہ کتنیاں سونیاں دیتیاں تے آج اسی پھر بھی بے نمازیاں او میرے نبی دے یار اللہ دی قسمیں پکے نمازی نے پکے تہجد گزار نے پکے نبی پاک علیہ السلام دی سنت عمل کرنے والے نے توجہ کرنا غور کرنے جانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اے ہو یار اے نبی پاک علیہ السلام دے کولے بیٹھا ہویا ہے حضرت عبداللہ بن ام مکتوم مکہ تو نبینا ادھر جڑے چودھری مکے والے اے نبی پاک علیہ السلام نو آکے کہندے نے اللہ دے نبی جی جڑے ماڑے صحابہ تسی اپنے کول بٹھا دے ہو جدو ساڈی واری آندی ہے انہاں ماڑیاں نو نہ بٹھایا کرو جدو اسی چودھری بندے ہاں ساڈا سٹیٹس اونچا ہے ساڈا کاروبار اونچا ہے اسی چودھری
چودھری بندے سانو علیحدہ ٹائم دیا کرو. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ٹھیک ہے میں تانوں علیحدہ بھی ٹائم دے چھڈاں گا. ادھر میرے نبی انہاں نوں درس پہ دیندے نے. ادھر حضرت عبداللہ بن ام مکتوم بھی چلدے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار بھی مجلس دے اندر داخل ہو جاندا ہے. میرے نبی دے متھا مبارک تے پیشانی مبارک تے تھوڑا جا وٹ پایا نا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے برا محسوس کیتا کہ عبداللہ کیوں آ گیا ہے. اللہ دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ادا اللہ نو پسند نہیں سی لگی. اللہ نے آسمانہ تو قرآن نازل کر دیتا. اللہ فرماتے نے عبس و تولا ان اجازت ہے اللہ دی قسم میں قرآن پاک دی ہوئی آیت پڑھدا جاواں. بس و تولا ان جاءہ الاعمی ان جاءہ الاعمی. آسمانہ تو قرآن نازل ہویا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ دا دس دینے پہ جبریل جانا جلدی جا کے میرے محمد نو پیغام دے دیو, میرے پیغمبر نو دس دیو میرا کوئی نبی نہ بھی صحابی ہے, میرا کوئی چھوٹا بھی صحابی ہے جڑا جنہ تے میں راضی ہو گیا ہاں, جنہ تے میں جنت اعلان کر دیتے نے او نبی سونے تو انہاں دے اندر فرق نہ پاویں. اللہ دی قسم کوئی بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام دا یار ہے. ا ویکھیا جے انہاں دی عظمت اللہ دا قرآن اللہ خود بیان پیا کردا ہے. اے چودھریاں دے اندر میرے نبی تشریف فرما سن. میرے نبی نے ذرا اچھا نہیں سی سمجھیا کیونکہ ایک بار نہیں آندے انہاں نے بڑا مشکل ٹائم دیتا ہے. پھر بھی اللہ دی قسم اللہ نو پسند نہیں لگیا. حضرت عبداللہ بن ام مکتوم دی عظمت دے اندر اللہ نے قرآن نازل کر دیتا ہے. اے میرے نبی دے یار سارے عظمت والے, سارے شان والے, سارے مقام والے ایتھے ہی بس نہیں بلکہ سن کے لے جانا. اللہ اکبر, اللہ توجہ کر دیا جانا, غور کر دیا جانا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار آپس وچ پھلاں دی بہار بن گئے, کافراں لئی ننگی تلوار بن گئے. آپس وچ پھلاں دی بہار بن گئے, کافراں لئی ننگی تلوار بن گئے. کافر بھی ویکھ کے حیران ہو گئے, جیڑے جیڑے آقا دے غلام بن گئے, جیڑے جیڑے آقا دے غلام بن گئے. آپس وچ پھلاں دی بہار بن گئے, کافراں لئی ننگی تلوار بن گئے. عمار تے سغیب دیاں ویکھو قربانیاں, دین اتو جنہ نے ہے واریاں جوانیاں. عمار تے سغیب دیاں ویکھو قربانیاں, دین اتو جنہ نے ہے واریاں جوانیاں. عثمان تے علی بھی قربان ہو گئے, عثمان تے علی بھی قربان ہو گئے, جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پیارا یار نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی ہیں. اب ویکھیا جے توجہ کر دیا جائے جے ایک دن دے اندر روزانہ لباس چینج کریا کردا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی شہانہ لباس پہنیا کردا, امیراں والی زندگی گزاریا کردا, امیراں والی زندگی دے اندر رہن والا. جدوں میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے اللہ دی قسم میرے نبی دے قدماں تو سب کچھ قربان کر دیتا ہے. اللہ اکبر اللہ. ویکھیا جے نوجوانوں دھیان کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیارا یار ایک دن دے اندر دو سوٹ چینج کریا کردا. جدوں اس سوٹ پا لیا کردا تے او سوٹ دی واری دوبارہ نہیں سی آیا کرنی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی اللہ نے اتنی شان دیتی, اللہ نے اتنا مقام دیتا ہے کہ انہیں سب کچھ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو قربان کر دیتا. اللہ دی قسمیں جدوں دنیا
تو گیا ہے اندے کولے جا اندے کولے جڑا اندے جسم تے کفن پہنانا سی وہ بھی پورا نہیں سی جدو سر تے پایا جاندہ پیر ننگے ہو جاندے جدو پیران تے پایا جاندہ سر ننگا ہو جاندہ اللہ دی قسم نبی پاک علیہ السلام دے یارانے اللہ دی قسم دولتہ ساریاں قربان کر دیتیاں اور دنیا تو چلے گئے نے جاندی واری کفن بھی نصیب نہیں ہویا میرے نبی دے یارانے دین اسلام واسطے اپنا سب کچھ قربان کر دیتا ہے دین اسلام دی آبیاری واسطے اپنا تن من دھن قربان کر دیتا ہے ایتھے ہی بس نہیں بلکہ اگلی حدیث سنیا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے صحیح بخاری دی روایت ہے ایک نوجوان میرے کو چل دا آیا کر کے کہندہ ہے اللہ دے نبی جی آج جڑیاں تسی سرداریاں چدرہ ہٹا لے کے پھر دے ہو آج دے بعد پنڈان دن حکمرانی میری ہوئے گی شہران دن حکمرانی تیری ہوئے گی آج جڑا تو ہدی مشن لے کر کے پھر نینے تو بعد آ جا میرے آقا علیہ السلام فرماندے نے اے تے گل تیری ٹھیک ہے پنڈان دن حکمرانی تیری ہوئے شہرہ دن حکمرانی میری ہوئے پر جڑی اگلی گل کیتی ہے تو ہیدی مشن تو میں کدی بھی بعد نہیں آ سکتا انہوں بڑا غصہ لگے عمر بن طفیل یہ اپنے دربار دے اندر چلا جاندہ ہے انہیں جا کے ایک سازش تیار کی تھی نبی پاک علیہ السلام واسطے انہیں پروپوگنڈا تیار کیتا ایک سازش تیار کی تھی ایک خط لکھتا ہے اے نبی پاک علیہ السلام وال روانہ کر دیندہ ہے قاصد لے کر کے خط نبی پاک علیہ السلام دے کولے آیا نا اے فیصلہ بال والے دل تام کے بعد سنی میرے نبی دے یاراں نے اللہ دی قسم دین اسلام واسطے اپنی جوانیاں کٹا دیتیاں نے نبی پاک علیہ السلام کو لے خط آیا نا اللہ دے نبی جی اسی اسلام دے اندر داخل ہونا چاہنے ہاں ساڑھے ویر چاند ایک اپنے کاری روانہ کرو سارے جڑا سانو آکے قرآن سنان جڑے سانو آکے حدیث سنان میرے نبی علیہ السلام نے اپنے 70 کاریاں دے انتخاب کیتا وہ جڑے میرے نبی دی محنت سن جنہ نبی پاک علیہ السلام نو اللہ دی قسمیں بڑے پیار نہ رکھیا جنہ نے نبی پاک علیہ السلام نو اللہ دی قسمیں بڑا پیار کیتا میرے نبی بھی انہاں نال پیار کر دینے دن رات دی محنت میرے نبی علیہ السلام دی اے 70 کاریاں میرے نبی نے انتخاب کر لیا ہے اے جان گے بیرے مونہ دے علاقے دے اندر جان گے اتھے جا کے اللہ دا قرآن سنان گے اتھے جا کے لوگاں نو حدیث سنان گے اتھے لوگاں نو سدھے رستے تے لگان گے اس قافلے دا امیر حرام بن ملحان نو میرے نبی نے بنا دیتا ہے ایک قافلہ چلدا جا رہے آئے اللہ اکبر اللہ عمر بن طفیل دے علاقے تو تھوڑا جا پیچھے رک جاندے نے حضرت حرام بن ملحان فرماندے نے اے میرے نبی دے کاریو تسی ایتھے رکو نا میں عمر بن طفیل دے دربار دی خبر لے کے آنا وا حضرت عمر بن طفیل دے دربار دے اندر چلے گئے میرے نبی دا یار حضرت حرام بن ملحان دربار دے اندر داخل ہویا نا اندے دربار دی روٹینے سی کہ جیڑا بھی اندے دربار تے آندہ سی سر نو جھکا کے آندہ سی پر آج میرے نبی دا یار گیا ہے سر نو اٹھا کے گیا ہے سینہ تان کر کے گیا ہے تو پتہ چلیا قبراتے سجدے جائز کوئی نہیں قبراتے سجدے جائز کوئی نہیں مزاراتے سجدے جائز کوئی نہیں ککران دے سامنے سجدے جائز کوئی نہیں بیریاں نو سجدے جائز کوئی نہیں اللہ اکبر اللہ سجدہ کرنا ہے تے عرشاں والے رب نو کرنا ہے اللہ اکبر اللہ حضرت عمر بن طفیل اے نبی پاک علیہ السلام دے یار نو کہندا ہے او کاریا تو تے میرے دربار دی روٹین نو ہی توڑ دیتا ہے جیڑا بھی میرے دربار دے آندا سی سر نو جھکا کر کے آندا سی میرے نبی علیہ السلام دا کاری گیا ہے سر نو اٹھا کے گیا ہے اللہ اکبر اللہ انہیں حضرت نبی پاک علیہ السلام دے کاری حضرت حرام بن ملحان نے کیا اے عمر بن طفیل تینو نہیں پتا اسی اس نبی دے شاگرداں اسی اس نبی دے کاریاں کہ جن نے سانو جھکنا سکھایا ہی کوئی نہیں غیر دے کے اسی جھک نہیں سکدے جدوں انی گل کیتی نا حضرت حرام بن ملحان فرماندے نے ساڈا سر کٹ تے سکدا ہے پر رب دے علاوہ جھک سکدا
رب دے علاوہ چک نہیں سکدا اللہ اکبر اللہ ادھروں اینو بڑا غصہ لگیا کب دے اندر کھڑے جلاد نو حکم فرمایا اوے اس کاری دے پیڑ دے اندر نیزہ ماریا گیا اے نیزہ ماریا میرے نبی دا کاری دا پیڑ چر گیا اے خون دے تیریاں چل پیاں پھوارے نکل آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار حضرت حرام بن ملحان ایک بک بردا ہے اپنے چہرے تے مل لیندا ہے دوسرا بک خون دا بردا ہے اپنے سر تے سٹ لیندا ہے تے کی کہندا ہے فوزت ورب الکعبہ فوزت ورب الکعبہ اللہ سونیا تو ساڈا مددگار ہے اللہ تو گواہ بن جا ساڈیاں کامیابیاں ایسیاں کامیابیاں نے اسی اپنے اللہ تے راضی ہاں اللہ سونے اسی تیری رضا تے راضی ہاں ساڈے محمد تک پیغام پہنچا دینا ساڈے نبی تک پیغام پہنچا دینا تیرے یار قرآن سنان دی خاطر دنیا تو چلے گئے انہاں سارے کاریاں دا انہاں نے محاصرہ کیتا انہاں تے حملے کیتے میرے نبی دے کاریاں نو شہید کر دیتا گیا میرے نبی دے صحابہ نو شہید کر دیتا گیا میرے نبی نو پتہ چلے اللہ دی قسم میرے نبی دی آنکھیاں نے اندروں آنسو آ گئے میرے نبی زارو کتار روندے نے کیوں نہ روندے میرے نبی دے 70 کاری جو شہید ہو گئے میرے نبی دے 70 صحابہ دنیا تو چلے گئے اور جنہ تے میرے نبی نے بڑی محنت کی تھی جنہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بڑیاں محنتاں کی تھیاں دن رات قرآن سنایا وہ میرے نبی دے یار دنیا تو چلے گئے میرے نبی ہیں جے لاشاں دا محاصرہ پہ کر دینے ویکھ دینے پہ ایک ایک کاری نو ویکھ دینے ایک ایک کاری دا سونا چہرہ ویکھیا نہیں پہ جاندہ میرے نبی تو اللہ دی قسم زارو کی تار میرے نبی روندے نے انہاں میرے نبی دے صحابہ نے دین دی خاطر قرآن دی خاطر نبی پاک دی عزت حرمت دی خاطر اپنی جوانیاں بھی کٹا دی دیا نے آج تو کی قربان کیتا ہے آج صلی دی قسم اگر اسی صحابہ نو نہ منیے صحابہ نو اسی نازمت انہاں دی سمجھیے انہاں نو دین دن رو کر دیئے سارا دین نہیں بچدا ساڑیاں نمازہ نہیں بچ دیاں ساڑا ایمان نہیں بچدا میں کہنا ساڑا ایمان صحابہ ساڑا معیار صحابہ ساڑے دل دی جان صحابہ ساڑے دل دا ایمان صحابہ ساڑے دل دا ارمان صحابہ میں کہنا وہ انی دیر تک ساڑا ایمان مکمل نہیں ہوندہ جنی دیر تک اسی صحابہ دی عظمت دے چنڈے لہرانا دیئے صحابہ دی عظمت دے چنڈے گاڑنا دیئے انشاءاللہ اسی گستاخ صحابہ نو دڑا کے روانگے گستاخ صحابہ نو نسا کے چھوڑانگے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار بولو سارے عظمت والے تے جنتی رب انہاں تے راضی ہو گئے ہیں رب نے انہاں تے جنت دے اعلان کر دیتے نے اللہ اکبر اللہ ایسے واسطے میں بڑے کمال دے جملے پیش کر جاواں اے کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار جن نے گھر بار سب دین تو لٹایا ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بان بنگیے میں چولا نمار بندہ بان بنگیے میں چولا نمار کار لے نبی دے صحابہ نال پیار کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صدیق دی صداقت اقرار کر لے صدیق دی صداقت اقرار کر لے عمر بہادر جرار من لے علی عثمان داوی بان حبدار علی عثمان داوی بان حبدار کار لے نبی دے صحابہ نال پیار کار لے نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار شادی سونے علی دی خرچہ عثمان دا شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار وے کوئی بنے عفان دا شادی سونے علی دی
خرچہ عثمان دا علی نال پیار ویکو ابن عفان دا علی عثمان دونوں پکے ہیں یار علی عثمان دونوں پکے ہیں یار کارل نبی دے صحابہ نال پیار کارل نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار صحابہ نو جو بھونکے ہو نتوا حرامیے صدیق نو جو بھونکے ہو نتوا حرامیے عمر نو جو بھونکے ہو نتوا حرامیے عثمان نو جو بھونکے ہو نتوا حرامیے علی نو جو بھونکے ہو نتوا حرامیے اما عائشہ نو جو بھونکے ہو نتوا حرامیے امیر معاویہ نو جو بھونکے ہو نتوا حرامیے بد کردار دی پکی نشانیے بد کردار دی پکی نشانیے ہوشکار بنگیا وچ اولا نمار کارل نبی دے صحابہ نال پیار کارل نبی دے صحابہ نال پیار زندگی دے وچ ہو سی رونق بہار اللہ فرماندے نے ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون نبی پاک علیہ السلام دا ایک صحابی عظمت والا شان والا 70 کاریاں نو میرے نبی دیاں نو شہید کیتا گیا اللہ دی قسمیں انہاں نے دین واسطے اپنی جوانیاں کٹا دیتیاں انہاں تے رب راضی ہو گیا انہاں تے جنت اللہ نے اعلان کر دیتے وہ اپنے رب تے راضی ہو گیا رب انہاں تے راضی ہو گیا تے نبی پاک علیہ السلام نو بڑی پریشانی لگی میرے نبی نے انہاں واسطے پورا مہینہ بد دعا کی تھی انہاں ظالمہ واسطے کہ جنہاں نے نبی پاک علیہ السلام دے کاریاں نو شہید کیتا صحابہ نو شہید کیتا میرے نبی دا ایک یار جنتی ہے تے عظمت والا ہے شان والا ہے چاہے کوئی چھوٹا صحابی ہوئے چاہے کوئی بڑا صحابی ہوئے ساڑھے ایمان دا حصہ نے ساڑھا معیار نے ساڑھے ایمان دی گواہی نے اللہ دی قسم نبی پاک علیہ السلام دے صحابہ سارے مقام والے شان والے اللہ دے حضور دعائے اللہ پاک سنو سارے انو صحابہ دی عظمت نو سمجھ کے اللہ پاک سنو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے آئندہ جمعہ انشاءاللہ شان حسنین کریمین واقعہ کربلا انشاءاللہ بیان کرانگے اللہ دے حضور دعائے اللہ سنو سارے انو جلدی پہنچن دی توفیق عطا فرمائے آج تے لیٹ نے وفا نہیں کی تھی کوئی گالی انشاءاللہ اللہ دی رحمت دنال اگلے جمعہ انشاءاللہ لیٹ ہوئے گی اللہ سنو سارے انو جلدی آن دی توفیق عطا فرمائے آخر دعویہ الحمدللہ رب العالمین الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.